الرحمن الرحیم سب تو پہلے میں تمام دوستوں کا بھائیوں کا عزیزوں کا شکریہ ادا کرے سا کہ کٹ آج جناب امام مظلوم صرف کلام ریکارڈ کرایا حضرت امام حسین علیہ السلام تائری عظمت نے عظمت کو عظمت دیتی شان تائرے تو ہر شان جاتا گیا تائری عظمت نے عظمت کو عظمت دیتی شان تائرے تو ہر شان جاتا گیا تائرا صدقہ نبی ہر نبی تھی گیا جگ تے جگ ہے تیرا دان جاتا گیا تیرے در تے ملکوت نے سر جھکائے تائیں تو اللہ تا فرمان جاتا گیا تائیں جو پڑھا تا قرآن جاتا گیا رحم تائرے تو رحمان جاتا گیا تائرے ہتھے خدا نے رضا دے دیتی تیری امت کو بیزر وجہ مان ہے تیری تعظیم اللہ دی تعظیم ہے تیری پہچان اللہ دی پہچان سنیا حسین و منی انا من حسین جو سنیا حسین و منی انا من حسین جو ایہو اصول جانتے مارے حسین سنیا حسین و منی انا من حسین جو ایہو اصول جانتے مارے حسین کوں بیزر تو کربلا کوں بدر و احد سمجھ لوگاں رسول جانتے مارے حسین بیزر تو کربلا کوں بدر و احد سمجھ لوکاں رسول جانتے مارے حسین کو تے دین نبی دا ناز سواللہ بچا گی دین نبی دا ناز دین نبی دا ناز سواللہ بچا گی دے ہمت بچا گی دی ہے تسلہ بچا گی دے قرآن عہد بیزر و شہرک تو ہے قریب شہرک حسین کب واتے اللہ بچا دین نبی دا ناز سواللہ بچا گی ہمت بچا گی دی ہے تسلہ بچا گی دے قرآن عہد بیزر اور شہرک تو ہے قریب شہرک حسین کب واتے اللہ بچا سجدہ با جماعت تھیا جو طویل ہا سجدہ با جماعت تھیا جو طویل پشتے نبی تے صورت ہے پیاری حسین گھر وچ بازار وچ یا مسجد وچ نماز وچ ہر جا رسول بیزر سواری حسین گھر وچ بازار وچ یا مسجد وچ نماز وچ ہر جا رسول بیزر سواری حسین دی کرے دی ابتدا یا انتہا دا دور ابتدا یا انتہا دا دور ابتدا یا انتہا دا دور ہے ایک خدا ایک مصطفیٰ دا دور سبحان اللہ سچے سچے بے شک ابتدا یا انتہا دا دور ابتدا یا انتہا دا دور ہے ایک خدا ایک مصطفیٰ دا دور ہے ہک کے سجدے تو کہ بیعت بن سکے ہک کے سجدے ہک کے سجدے تو کہ بیعت ہک کے سجدے تو کہ بیعت بن سکے
جسم و روح تے کبریادہ دور جسم روح تے کبریادہ دور ہکے سجدے تو کے بیت بن سٹے ہکے سجدے تو کے بیت بن سٹے جسم و روح تے کبریادہ دور ہے تے بچ گیا انسانیت دا ہے شرف بچ گیا انسانیت دا ہے شرف آدمیت دی انادا دور بچ گیا انسانیت دا ہے شرف آدمیت دی انادا دور ہے من دی مرضی تے مودت پر رہے من دی مرضی تے مودت فرض ہے من دی مرضی قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى من دی مرضی تے مودت فرض ہے من دی مرضی تے مودت فرض ہے دل اتے آلے عبادت آؤ من دی مرضی تے مودت فرض ہے دل اتے آلے عبادت دور ہے چپ ہے توہین نبی تے امتی چپ ہے توہین نبی تے امتی لگ دے وال کوئی کربلا دا چپ ہے توہین نبی تے امتی لگ دے وال کوئی کربلا دا دور ہے نی خبر اے جے منافق دور وچ نی خبر اے جے منافق دور وچ نی خبر اے جے منافق دور وچ ہے جفادا یا وفادا دور کہ کوفیاں شامیاں دے وانگوں اج بلا کوفیاں شامیاں دے وانگوں کوڑ دھوکھا تے دغا دا کوڑ دھوکھا تے دغا دا دور ہے کوفیاں شامیاں دے وانگوں اج بلا کوڑ دھوکھا تے دغا دا دور ہے تے نفس نفسی ہے وبا ہے موت ہے نفس نفسی ہے وبا ہے موت نفس نفسی ہے وبا ہے موت ہے چو طرف نسدا فنا دا دور تے ہے قضا سر تے کڑی ہر شخص دے ہے قضا سر تے کھڑی ہر شخص دے آج تبیزر بس دعا دادا مبالغہ بیان کر دیا گیا مبالغہ بیان کر دیا مبالغہ بیان کر دیا گیا زمین کو آسمان کر دیا گیا مبالغہ بیان کر دیا گیا زمین کو آسمان کر دیا گیا اور حقیقتوں کا ایسا قحط کیا پڑا حقیقتوں کا ایسا قحط کیا پڑا یقین کو گمان کر دیا گیا بے راہ روی رواج اتنا پا گئی بے راہ روی رواج اتنا پا گئی کہ بچپنا جوان کر دیا گیا بے راہ روی رواج اتنا پا گئی کہ بچپنا جوان کر دیا گیا جو بولا شخص اور مدح شاہ میں نہ بولا بے زبان کر دیا گیا اور جو بے دراج بیعتیں خرید لے جو بے دراج بیعتیں خرید لے وہی تو حکمران کر دیا گیا مبالغہ بیان کر دیا گیا زمین کو آسمان کر دیا